السلام علیکم ناظرین، میں مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میں نکلیا روڈ شو تے۔ ناظرین، تہانوں پتہ اس قسم دی ٹھنڈ پین ڈئی اے، لیکن اسیں ٹھنڈ نوں نہیں ویکھنا۔ اسیں ناظرین تہاڈے پیار نوں ویکھنا۔ تہاڈے پیار دی خاطر اس قسم دی ٹھنڈ، میں ٹھنڈ دے وچ ہی تہاڈا شو کرن نکلیا۔ یار، کتے تے بھائی جان چھڈ دیا کر ہن توں۔ ابو، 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 کلمہ چاہیے۔ کیہڑا ابو؟ جو ابو ہی نہیں۔ یار، معافی دے دے ابو، توں پتہ نہیں کیہڑا ابو مینوں سمجھی جان ڈیا وا۔ ناظرین، تسیں میرے نال آؤ، ایہنوں چھڈو، تسیں آپاں شو کردے۔ یار، جان چھڈ میری، میرا بھائی، توں کتھے میرے مگر پے گیا وا۔ اوئے، اک منٹ ارے آ جا۔ اوئے، اک منٹ بھائی صاحب۔ السلام علیکم جی۔ اک منٹ صبر کر جا۔ او میں تیرا ابو کدھروں آ گیا ناجائز؟ اوئے ایڈا بچہ، میرے توں وی 20 سال وڈا بچہ میرا کدھروں آ گیا؟ او معافی دے دے، میں تینوں گردہ پال کے، میں گردہ ویچ کے پالنا وا۔ اک منٹ، گل کر لین دے۔ بھا جی، ایہہ مس تسیں لے جاؤ تے ایہدے کول دیہاڑیاں کرا، ایہدے کول مزدوریاں کرا، تیرا بڑا فائدہ ہوئے گا۔ میرے مگروں لاہ دے ایہنوں یار، ایہدے نال چل جا۔ بھیج دو۔ میں کی کرنا وا؟ ہیں؟ میں کی کرنا ایہنوں؟ ایہنوں کٹ کے کوئی دوائی شوائی بنا لئیں، مطلب دیہاڑیاں کرا ایہدے کولوں۔ ساڈے کول اگے بتھیرے ہیگے ایداں دے۔ نہیں، نہیں، ایداں دا نہیں ہونا جداں دا ایہہ وا۔ بہت ہیگے آ۔ ایہہ پٹھے وی کھا جاندا، پاتھیاں وی کھا جاندا، ہر شے کھا جاندا۔ اوئے نہ چھیڑ یار، کیوں لڑائی پاؤنی میری اوہدے نال توں؟ یار، توں میرے شو نوں کیوں خراب، ایتھے رکھ رو۔ اگلا بھا جی، ایہنوں تسیں لے جاؤ گھر تے تیرے کول دیہاڑیاں کرا، کوئی کم شم کرا، تینوں فائدہ ہی فائدہ وا۔ بھائی یار، سانوں ضرورت نہیں ہیگی یار۔ میں تیرا ابو کتھوں آ گیا ناجائز؟ آہ تیرا ابو آ، کہہ ابو۔ کیوں آیا؟ 5 روپے دا ابو آیا۔ ہن توں کڈا، مطلب مینوں ابو کاہتوں کہی جان ڈیا مطلب؟ اک منوں دے ابو ہے۔ تے مینوں کاہتوں کہندا؟ میری تہاڈے پچھلے کمرے فوٹو لگی آ، مینوں ابو کاہتوں کہن ڈیا؟ اک منٹ، اک منٹ۔ چاچو جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہانوں مست پسند ہے؟ کیہڑا جی؟ ایہہ والا۔ نہیں جی، سانوں مطلب مست نہیں پسند ایہہ والا۔ اسیں آپ مست ہیگے آں۔ اوئے آ جا یار، میری گل سن، تیرے 10 روپے ہوئے نا، توں مست نوں لے جا، ایہہ کل نوں توں ایہنوں ریڑھی تے کھڑا کر دئیں، تینوں کنے روپے کما کے دے، تینوں کنے کنے 10 اکٹھے ہوئے نیں تیرے کول۔ نہیں بھائی، منظور آ؟ مینوں نہیں چاہیدے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او مینوں پہلاں پچھ لین دے کہ کون آ، مینوں پہلاں پچھ لین دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، تہاڈا نام؟ علی۔ ایہہ مینوں بلا وجہ ہی مینوں کہن ڈیا ابو ابو، ایہہ مست وا، پاگل آ، تے ایہنوں میرا بھائی توں لے جا، میں تیرے سر کرنا۔ توں مینوں ابا کہہ لا۔ چل آ چلیے۔ کیوں؟ تینوں کیوں کہیا؟ نہیں، نہیں، ٹھیک آ۔ میرے کول وی 10 روپے لے لیا کریں۔ اچھا، توں میرے کول 100 لے لے، مینوں کہہ لے۔ چل، میرے کول ادھار لے لے۔ میرے کول ادھار لے لے، چل آ۔ میری گل سن، تہانوں منظور آ بچہ؟ ہاں جی۔ لیکن اک میری گل سن، ایہنوں کپڑے جتی لے کے دتے آ، ایہنوں میں روٹی کھوائی، روپیہ 10,000 بندا، اوہ توں دینا میرا بھائی۔ اگلے مہینے دیواں گے۔ اکٹھے کر کے، کما کے دؤ گا تے میں تہانوں دیواں گا۔ ایداں کداں دے دئیے؟ توں کم کی کردا؟ ہیں؟ کم کی کردا؟ میں ریڑھی۔ کاہدی ریڑھی تیری؟ لنڈے دا مال ویچ۔ پہلے سوچ لے تیرا کم کی اے، توں ہن دو نمبر کم دسن ڈیا وا۔ او یار، کیہڑے گھر چ؟ بھکھ لگی اے۔ نہیں، تینوں لے کے جانا کہ نہیں جانا؟ چل ایدھر چل جا، ہتھ رکھ۔ کہہ ابو، ابو کہہ۔ اگے منگن چلیے۔ اوئے مینوں ابو کہوے، مینوں روٹی، چاہ، پانی ڈیلی کھواواں۔ کیوں؟ میں تینوں ساری زندگی کھواؤں گا، توں کہہ لے۔ ایہہ آئی۔ توں میری بانہہ چھڈ دے تے مینوں دس، توں مینوں صحیح دس، جھوٹ نہ بول، توں رہنا کتھے آ؟ ایہہ اپنا آ، میں آ فیصل سینٹر۔ آ تیرے مرونڈے دے 10 میں دتے آ، فیصل سینٹر تیرا آ گیا۔ ایہہ حالات خراب ہو گئے یار۔ میں تینوں دکاناں تے لے کے جانا وا۔ توں اپنا اصلی ابو پچھان لئیں۔ میری جان چھڈ دے۔ یار، میرا اللہ شکر اک ہی ابو آ۔ تیرا مستاں دے دورے جیڈا منہ آ، توں مینوں ابو نہ کہہ۔ اوئے آئے نا دکاناں چ وڑی جا۔ اوئے ایڈی مہنگی دکان دی وڈی۔ او معافی دے دے، تیرے گندے کپڑے، او میں نہیں۔ میں گل کردا واں میں۔ توں گانے گائے، میں سمجھنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کی حال چال، ٹھیک ہو؟ ہاں جی، شکر۔ ایہہ مست وا، مینوں لبھیا بازاروں باہروں تے مینوں ابو ابو کہی جاندے تے مینوں کہندا میں تے لوکاں نوں پہچاندا واں۔ آ کہندا دکان میری، مینوں کھچ کے اندر لایا، تسیں ایہنوں پہچاندے؟ نہیں بھائی۔ کیسا؟ او تیرے تے سگریٹ بجھا، توں ایہہ کر کے اٹھیا، بہہ جا ہلے۔ میری دکان آ۔ او توں دکان اوہ ہونی تے باہر سونا وا، تسیں تالے لاؤن سونا، لیٹ ہون ڈیا وچارا۔ میں نہیں بیچنا، جو جاؤ ہی نہ جو۔ اٹھ۔ اٹھ۔ اے میری۔ اک منٹ بھائی، اک منٹ۔ ابو جی، ابو جی، ابو جی۔ او میرے سکے بچے مینوں ابو کہن توں مکر جان گے، توں نہ کہہ، تیری مہربانی۔ او تیرا کیسا منہ اے، نین نقش تیرے کیسے، چپ کر جا، ایتھے ٹھہر جا۔ نہیں، نہیں، تسیں کوئی زیادتی کیتی؟ توں بھرا وا تہاڈا چھوٹا؟ کون اے؟ ایہہ تیرے وڈے بھائی آ؟ جی ہاں۔ نہیں بھائی، میں نہیں ایہنوں جاندا۔ اوہ منن ڈیا، جے کوئی بھین بھرا مست نکل آوے نا، اوہ کیہڑا آپ بنیا، اللہ نے بنایا۔ تسیں آرام نال دکان چ اپنا حصہ دیو تے جاوے۔ نہیں بھائی، میں نہیں جاندا۔ چل اودھر۔ اچھا، تیرا ناں لطیفہ نا؟ نہیں۔ اوہ توں چور ہو یا نا، نا۔ کیوں؟ تیرا لطیفہ ای لطیفہ۔ شناختی کارڈ کتھوں بن گیا؟ 16 سال تے عمر آ وچارے دی۔ تہاڈا شناختی کارڈ بنیا بھا جی؟ نہیں بھائی۔ تے منہ کاہتوں بنیا تہاڈا ساڈے نال؟ یار توں اک ایسا مست وا، مالکاں نوں کھڑا کرتا، اوہ کہندے نہیں توں، تینوں پچھانیا نہیں، توں نجائز ای۔ میں تاں آیا ای آں نا، ایتھوں نا اک جرائی لینی تے آیا میں۔ جرائی لینی، جرائی۔ یار مست کوئی نہیں، جان کے بنیا۔ چل اودھر آ، چل۔ میں اک منٹ، میں اک منٹ ایداں۔ چنے کھانے، چنے؟ کیوں میں باندر ہاں؟ ہاں۔ چنے کھائی۔ میں دے دیاں گا، میں ای پالن ڈیا واں، چنے میں دے دیاں گا، کوئی نہیں۔ چنے تسیں نہ دینا، میں دے داں گا۔ اک نا، اک رضائی دے دے، ایہنوں رضائی دے دے۔ ایہہ مرونڈا لے لے تے رضائی دے دے۔ رضائی نہیں ہے۔ ایہہ میں مرونڈا ای نہیں جنوں۔ سارا نہ دے، سارا نہ دے، ادھا دے دے۔ تے آہ 10 روپے دا ای۔ تے 10 روپے زیادہ کہ 2000 زیادہ؟ 2000 روپیہ توں آ، 10 روپے محنت دی کمائی آ۔ تے محنت دی کمائی نہیں ہے؟ او جی، تے وٹا لے۔ کیوں وٹا لاں؟ ہاں؟ میری گل سن، توں میرے مگروں لے جا۔ اوہ دکان، اوہ وی میری آ۔ پہلے کلیئر تے کر لے کیہڑی دکان آ، تھپڑ نہ پوا دئیں میرے توں۔ تیرے وڈے بھائی کہ ابو آ؟ میرے وڈے بھائی، ابو توں ہے۔ او چل، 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 ایتھوں نکل۔ او اک منٹ گل تے سنو، دھکے کاہتوں مارن ڈئے یار؟ ایہہ میری دکان آ، میں او یار خدا۔ میرا دکان آ، میں او پنا میں ایتھے ملنا ہوئی۔ میں ننا ہوں۔ او توں مست آ کہ جان کے کردا؟ میں ابو کول ایہنوں کچھ کہہ کے وکھا دے۔ او میرے آلو نہ پوا دئیں اوئے، ابو کیہڑا تیرا؟ توں ایہنوں کچھ نہیں ہے، مینوں۔ چل بھائی، چل۔ ایویں دھیان پوائی جاندا میرا ساریاں دا۔ ایتھے میں جانا ای نہیں، میں شہر چھڈ جانا ایتھوں، میں چلا۔ گل سمجھا، شہر بھاویں چھڈ کے نہ چھڈ، آہ چھڈ دے۔ رکھ ایتھے یار، ایتھے رکھ۔ ایتھے رکھ دے، ایتھے رکھ دے، تیری مہربانی، ایتھے رکھ دے۔ سر معذرت، ایہہ ہن کہن ڈئے ایہہ دکان نہیں ہیگی، ہن کہ اگلی دکان آ؟ سر معذرت، سر معذرت، سر بہت شکریہ سر۔ Thank you sir. ناظرین دیکھیا، دکان چ مینوں کٹ پواؤن لگا سی، میرا منہ ہنے رنگین ہو جانا سی، زنانہ لگن لگ جانا سی میں۔ جرأت نہیں میں ہوندیاں تینوں کوئی مارے۔ نہیں، نہیں، توں آپ جو میرے پوا دینی اے، کسے دی کی جرأت وا؟ ایہنے گھٹ کے کدوں پھڑیا؟ مینوں نا ڈر آ جا، میں کہندا کہاں چ گئی؟ اوئے آ جا یار، آ جا۔ اوئے میں کہاں نہیں، ابو چل میری دکان دی۔ جنے پیار نوں توں ابو کہندا نا، میری روح مر جاندی آ۔ او معافی دے دے، مینوں مقروض کرتا توں خدا دیا بندیا۔ مرونڈے کھائی جانا، چپساں کھائی جانا وا۔ میں اوہ چیزاں نہیں کھادی جیہڑی توں کھان ڈیا۔ آ ابو۔ نہیں، نہیں، نہیں۔ او ایڈی وڈی دکان آ، میرے چنڈاں نہ پوا دئیں کتے۔ نہیں، نہیں، نہیں۔ میں نہیں جانا وی۔ نہیں، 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 نہیں۔ یار، کداں؟ نہیں، نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سر، کی حال چال، ٹھیک ہو؟ الحمدللہ۔ ماشاءاللہ، تہاڈا فیس دسدا کہ تسیں 2-3 منٹاں بعد ایہہ خوش ہو جانا، تہانوں جو پتہ لگنا کہ تہانوں اک نے اللہ نے پالیا پلایا مست دے دتا وا۔ تہانوں ایتھے دکان، ایہہ دکان؟ ایہہ ماموں ای نہیں آ۔ ہیں؟ نہیں۔ اچھا، میں توں مینوں جتھے لے کے جانا، توں رشتہ وی خود بدلدا وا۔ تایا، چاچا، ہن ماموں ہو گیا؟ نہیں، ماموں ای نہیں، میں نہیں آ۔ تہاڈا بھانجا میں خیرو عافیت نال لے کے آیا جی، ایہدے کول میری جان چھڈا دیو۔ تسیں کیہڑی گلوں ایہدے کول دکھی آ کہ تسیں پچھاندے نہیں ایہنوں؟ میں سر جاندا وی نہیں کون آ۔ میں جو آیا۔ اے تسیں اوہ تیری دکان دے مالک بن کے بیٹھے آ؟ میں قبضہ کیتا۔ تیرے میں ہنے فیصلہ کرا دینا، میرے کول ایہدی جان چھڈا دیو، تہاڈی مہربانی۔ خدا دی قسم، اینی روٹی ایہہ بندہ کھان ڈیا وا، پورے پنجاں پنجاں جیہڑے ایکس ایل پیزے ہوندے نا وڈے لارج پیزے، انج کر کے پورا جوڑ کے کھا جاندا، میری ایتھوں جان چھڈا دیو پورے۔ تہاڈی جان چھٹ جائے گی تے اسیں کدھر جانا مڑ کے؟ تہاڈا فائدہ ہو جائے گا، تپڑیاں مارے گا، تہاڈے کم کرے گا، تہاڈے باہر۔ میں ملازم لگا نا، میں تپڑیاں ماری مالک دکان دا۔ او لے، او میری گل سن لے، ایہنوں تسیں رکھو بھا جی، تہاڈی مہربانی، تسیں خوش رہو گے، بہترین خوش رہو گے۔ میرے کول جدوں دا آیا میں مقروض ہو گیا، مینوں پتہ نہیں میں غائبانہ مقروض ہوئی جانا، میرے تے قرضہ چڑھی جان ڈیا۔ نہیں، اسیں دوویں آیا ایتھے۔ او دوواں نے، توں کلے نے دینا، میری جان چھڈ دے۔ تایا، تایا، میرا ویاہ ہویا، میرا سر ہویا توں۔ نہیں، میں دینی ہونا۔ ایداں دا بچہ رکھن نالوں بہتر ہے، خدا دی قسم، میں کوڑے والا کریٹ باہر رکھ لواں۔ ہاں۔ توں جا میرا بھائی۔ ایہہ نہیں، ایہہ تسیں رکھ لو، ساڈے کول رہن دیو، ایہہ تسیں لے جاؤ نال ای۔ نہیں، نہیں، تسیں ہن جان نہ چھڈاؤ، اوہدا حصہ دیو پراپرٹی والا، ماموں کہن ڈیا تہانوں۔ لو دسو۔ تسیں رکھو ایہنوں، تہاڈی مہربانی، رکھو تسیں۔ اوئے، ایہہ فیشل تیرا ایدھر نہیں ہونا، موٹا ریک والا اک نمبر دو مارو ایدھر رکھ کے نا۔ تسیں سانوں قرضئی کر چھڈنا ایہناں نوں ایتھے بہا کے۔ تیرا فیشل اوہ نا جھاوے نال ہونا ای۔ یا تیزاب پا اپنے منہ تے توں۔ ہاں۔ ماڈلنگ دے انج ہوندے آ؟ آ لے۔ ہاں۔ آ ماڈلنگ کڈا کلیئر کیہا نے۔ اسیں فیشل کر دیندے آں، او بسم اللہ۔ اگلا جو کہن ڈیا کہ میرے ماموں آ، تسیں اپنے بھانجے دا استقبال نہیں کر سکدے؟ نہیں، نہیں سر۔ جپھی پا، جپھی پا، چل سنو۔ میں جاندا ای نہیں ہے۔ جپھی تے پا نا، جپھی پا۔ او نہیں، او جپھی کیہڑے چکراں چ، اللہ۔ جپھی پاؤ، کوئی نہیں یار، میں نہیں جپھی، میرے کپڑے گندے ہو جانے آ۔ میں ماموں ای آں۔ تے لے چمی لے ماموں دی۔ چمی لے، چمی لے، جپھی پا، جپھی گھٹ کے، جپھی، جپھی۔ میرا ویر۔ جپھی، جپھی، جپھی۔ ہن کہی جاندا میرا ویر۔ جپھی، جپھی، چمی، چمی، چمی دیو ذرا، لے چمی۔ اچھا، ماموں پہلی گل اینوں کرن ڈیا۔ چل باہر ہو یار، میرے تھپڑ پوانے نیں، دیکھیو ذرا۔ اوئے ہتھ نہیں، رکھ تے، رکھ تے، ایتھے رکھ۔ السلام علیکم۔ ایتھے رکھ دے یار، تیری مہربانی، ایتھے رکھ دے۔ ایہہ مینوں دینے پے جانے آ، اوہنے میرے چنڈاں مارنیاں۔ تے جمیا نہیں جے بے۔ اوئے ایڈا میں کتھوں جم لیا، اژدہا ٹائپ بچہ۔ توں تے گھراں دے گھر کھا جائیں گا۔ جا میرا بھائی، بھاجی اینوں تسیں نال رکھ لو، تہاڈیاں کھجوراں ویچے گا، واجاں لا لے کے۔ تسیں رہن دیو ویرے، ایہہ نال کھانی کھا جانیاں، ویچن لے زیادہ ای نہیں کھا جانیاں۔ اوئے اوہ تاں نصیباں دا کھانا، تیرا کیہڑا تیرے پلیوں کھا لینا اوہنے یار۔ نہیں، ایہدے نصیب سارے کھا جانے، میرے نصیب کھا جانے۔ چلو جا بھائی دے نال چل جا۔ اوئے۔ ایڈی مٹھ بھردا، ادھی ریڑھی لے جانا میں وچ ای۔ توں میری گل سن، بھائی اینوں نال لے جاؤ، تہاڈی بولی پھیری لائے گا، آواز لائے گا، تہاڈا سودا سارا مکائے گا ایہہ۔ نہیں، نہیں، ویرے، نصیباں دا پیر دا۔ 20 دیاں ساریاں، 20 دیاں ساریاں۔ رہن دے۔ ایہنے وکنیاں ساریاں۔ بھاجی چلو، ریڑھی دھک، ریڑھی دھک۔ نہیں، نہیں، رہن دے ویرے، رہن دے۔ تسیں جاؤ گھر نوں۔ ریڑھی 20 دے دینی آ۔ تہاڈا سارا سودا ویچ کے آئے گا، تہانوں پتا لگے کہ تہاڈا سودا وک گیا۔ چلو جی۔ آلو نا گوبھی نا ٹینڈے نا انجو۔ ایتھے آلو کتھے آ؟ میرے توں پوا دینے آلو۔ گوبھی کتھے آ؟ او ملاک، اوہ تے کھجوراں کھادیاں تاں وی نہیں پتا لگن ڈیا۔ اللہ دؤں آ، اوہ وی دؤں آ، آہ دے تا، آہ دے تا، اللہ اوہ وی دؤں آ۔ جدوں اللہ اوہدے کول اوہدی آواز لئی، فیر نال ایہدی آواز لا۔ چل۔ نونا، نونا، نونا۔ کھجوراں، جوواں نہیں۔ او نونا، نونا، نونا کی؟ کھجوراں، کھجوراں، کھجوراں۔ نہیں یار۔ میں ددھو پینا، ددھو۔ سر تے مینوں لے کے بہہ کے ددھو پینا، کتھوں کٹ پوایا؟ نہ پینا۔ میں ددھو پینا یار۔ السلام علیکم بھاجی۔ وعلیکم السلام۔ او بھائی۔ اک منٹ بھاجی، میری گل سنو، میری گل سنو۔ یار، مصطفیٰ، اینوں تسیں رجاؤنا نہیں، حساب دا ای پیاؤنا۔ اک منٹ سمجھ۔ اللہ، اللہ، میں ابو پیسے نہیں لیا۔ اوئے ابو میں تیرا، فیر ابو تیرا۔ ایہہ تہاڈا پوتا سرکار؟ نہیں، قسم خدا دی میرا پت نہیں۔ اوئے، بڑا شیر دا پوتا توں، پچھے ہو جا۔ او کیہدے پیسے دینے نیں؟ ایہنے کوئی پیسے نہیں کیہدے دینے؟ میرے کول کوئی پیسہ نہیں ہے۔ اپنی دکان آ، میری دکان آ۔ کتھے تیری دکان آ؟ ساڈے وڈے شاہ دا ناں لکھیا ایتھے تیرا، تیری دکان کتھے آ گئی آ؟ میں ابو۔ او میں نہیں تیرا ابو، اوئے میرے کول قسم لے لے، میں تیرا ابو نہیں ہیگا۔ دکان تہاڈی ہے ایہہ؟ ایتھے کیہڑی کیہڑی دُدھ دی کیٹاگری مینوں دس دے فیر۔ ایہہ بڑا خالص دُدھ آ والا۔ خالص دُدھ دا، اچھا۔ ہاں جی، آہ ویکھیں، آہ ویکھیں۔ بھاجی میری گل سنو، بھاجی میری گل سنو۔ آ یار۔ جنے وی تہاڈے پیسے بنے نا، تہانوں میں تے پیسے نہیں ہو سکدے۔ تسیں اپنا چپ کر کے نا، تہانوں مسجد تے رکھا جانا وا۔ تسیں مسجد تے رکھ لینا، ایہدے کول کم کراؤ، ایہدے کول محنت کراؤ، ایہدے کول روزی روٹی کماؤ، تہانوں فری دا مست پالیا میں۔ میں شیر بن جاؤں گی۔ اوہ ہلے کنی پٹنا ہن توں، سلنڈر جیڈا ڈھڈ وا تیرا۔ میں بابا سونا نا میں آئی۔ تسیں بھائی جاؤ، اینوں میرے کول رکھ دیو ایتھے۔ میں ایہدے کول صفائی کراواں گا، مٹیاں مُٹیاں دھواواں گا دُدھ والیاں۔ ایہدے کول صفائی کرا، کڑاہی دھوا، وٹیاں مروا، اینوں رکھ لا۔ صرف 10,000 روپیہ توں ہور دینا وا۔ اوہ کاہدا وا بھائی جان؟ اینوں میں خوراکاں کھوائیاں، مینوں مقروض نہیں کیتا ایہنے۔ خوراکاں کھوائیاں، ایہدی لڑائی اے، رچھ اے۔ اللہ دے بندے، سائیں، تسیں میرے کول آئیو۔ نہ، اینوں وی او رکھ لا۔ اسیں تسیں کم ای کرنا، ہور اسیں تہاڈے نال کوئی کم نہیں کرنا، تسیں کم کرنا ایتھے۔ ہاں، تیری سویر دوڑا اینا کو میں دُدھ پی جانے آں۔ چینی وی پا لا ہور۔ میں بولنا ای کچی آ۔ چینی۔ کچی جا مگروں لے۔ کچی تے وی کچی، کوئی ملائی مار۔ ایہہ جدوں کسے نال کچی کردا وا نا۔ اچھا، ملائی ہور پا لا، پکی کر لے یار۔ میرا دل ای ٹٹ گیا دنیا نوں چھڈ دے یار۔ میں چلاں دنیا چھڈ۔ جا چل جا، آہ چھڈ دے۔ آہ میں اینا پا لوں گا، اینا پا لوں۔ اونج کہ دُدھ ہور پینا، میں بہانے لاؤن ڈیا، میرا دل ٹٹ گیا۔ ملائی پائی۔ دل ٹٹے والے دارو پیندے، دُدھ نہیں پیندے آ۔ تیرا دل ٹٹیا وا، میرا وی ٹٹ گیا، مینوں وی دے اک دو گھٹ۔ او کسے ہور دا تے دل ٹٹیا تہاڈے چوں۔ تیرے کول وی دُدھ کافی پیا وا نا۔ آہو، ایداں کیہڑا وکنا، دل ٹٹے والے عاشق ای پین گے ایتھے آ کے۔ چل یار چلیے، تیری مہربانی، کیوں چپیڑاں پاؤنیاں۔ اینوں کھاواں نا، اینوں اپنی پئی آ۔ پورا پاکستان کھایا توں۔ بھائی، دل فیر ٹٹ گیا، توں ای ہوئی مائی پئی آ۔ تیرے میں ایدھروں پاواں نا، ملائی پاؤ ایتھے۔ مینوں اینا پتا میں تہاڈے کول 15 منٹ کھلوتا نا، تہاڈی ساری کڑاہی غائب ہو جانی آ اتوں۔ میرا دل بہت ٹٹن ڈیا وا صاحب۔ توں ای مائی۔ توں ایہہ ٹٹیا ای رہن دے، آوے ہوئے، ٹٹیا ای رہن دے۔ ایہہ سرکار تیرے، میرے ہتھوں نا تیری لت وی ٹٹ جانی آ بس۔ توں لت مینوں توڑ کے دکھا، تینوں میں مناں فیر، توڑ میرے لت۔ مار ایہدے کچھ ہے، کرسی مار دے۔ او لبھن گا، آہی مار دے۔ اچھا ٹر جا ایتھوں، نکل جا، نیواں نیواں ہو کے نکل جا، چل۔ اوئے کتھوں ملنگ جیہا لے آندا جے، نکلو۔ معافی دے یار، چل یار، باہر دفع ہو۔ تے اج میں اک واری دل ہور توڑنا۔ اوئے رہن دے توں۔ دول دول تینوں کوئی مار۔ گوڈا توڑ دیندا نئیں، دل توڑ۔ جا نکل۔ مہربانی بھائی تہاڈی، بہت شکریہ، تسیں تعاون کیتا۔ باقی مینوں وی لگدا سی، میں 5 منٹ کھلوتا، میرا وی دل ٹٹن لگا سی۔ آہ، دل تہاڈا وی کرنا، تسیں بسم اللہ لائی اوہنوں نال۔ میں تھوڑا دل ہور ٹٹنا۔ ایہہ رات نوں جوڑاں گے، ایہہ نئیں ٹٹدے ہن۔ کوئی ملائی۔ یار، مطلب توں سمدھ پی لے، فیر تیرا دل جڑ جاوے توں۔ چل میرا بھائی۔ مینوں اٹیک ہو جانا، مینوں پروٹھا وی کھوا دے یار۔ نئیں، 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 نکل، نکل۔ بھائی مار یار، اینا دل نہ توڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انکل جی، کی حال چال اے؟ ٹھیک او؟ اللہ دا شکر۔ انکل جی، ایہہ مست وا، تسیں ایہدی ڈیمانڈ پوری کرنی اے۔ میری ایہنے جان کھا لئی آ۔ او یار، پہلے ہتھ کاہتوں مارن لگ جاندا یار؟ میاں، مینوں بھکھ لگی اے۔ او بھکھ لگی اے۔ میاں، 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 میاں ابو ای، میاں ابو۔ او میں کوئی ایہدا ابو نئیں بھاجی۔ ایتھے رکھ، ایتھے رکھ۔ ہاں، ہاں، ایتھے رکھ، توں ابو ایہدا وا تے ایہدے کول کھا۔ او تیرا بہت مینوں بھکھ لگی آ۔ اوئے ابو ایہدا تے ایہدے کول کھا، ایتھے رکھ۔ نئیں بھائی، میرے مگر پیسے دؤں گا، پیسے دؤں گا۔ میں کتھوں دؤں گا پیسے یار؟ میں نا، ایہہ بھتیجے دی دکان ای آ۔ ایہہ تسیں بھتیجے نیں؟ نئیں جی، میں نئیں ایہدا بھتیجا۔ تسیں اوہنوں جاندے نئیں؟ نئیں، میں نئیں جاندا۔ ناجائز ای کھائی جاندا چیزاں، چھڈ اوتھے رکھ یار۔ میری دکان تے۔ تسیں ایہنوں رکھ لو، تسیں ایہدے کول کم شم کرواؤ، تسیں ایہدے کول محنت مزدوری کرواؤ، تہانوں فری دا مست لبھن ڈیا، ایہنوں اندر وڑ، اندر وڑ جا۔ جھاڑو مار، جھاڑو مار، جھاڑو مار، جھاڑو۔ میں کیوں، میری دکان اپنی، توں آیا یا؟ جھاڑو مار، جھاڑو مار۔ مالک اے دکان تے، جھاڑو مارنا، صفائی کرنا، مرن لگا نا۔ میں نئیں، میں ملازم کیا؟ ڈالے چک کے اندر رکھ۔ کیوں؟ پہلے باہر کیوں رکھے سیگے؟ مالک نئیں؟ بھاجی، تہاڈی مہربانی آ، ایہدے کول ہور کوئی کم شم کرا لو، مالکانہ کم کرا لو۔ نئیں، پہلے جھاڑو مارے، فیر اپنا۔ چل مار جھاڑو، شروع کر جھاڑو۔ جھاڑو مار۔ جھاڑو کیوں ماراں میں؟ ہاں، جھاڑو مارو۔ نئیں، میں ملازم لگا آں؟ نئیں، مالک پہلے جھاڑو ماردا نا، فیر ای کھلوندا۔ مارنا، توں آپ مار، توں ای ماریں گی۔ نئیں، میں مار کے کھلوتا نا، ہن تیری ڈیوٹی شروع ہو گئی اے۔ ادھا ادھا مار دے، ادھا توں مار دے، ادھا میں مار دینا۔ ہاں، چلو، ادھا تاں مار لو۔ چل پہلے توں، چل پوگ لے، پوگ لے، پوگ لے۔ او کیہڑا پوگو؟ پوگی، پوگی۔ ہاں، تیری واری، چل مار۔ چلو بھاجی، میری سنو گل، تسیں جو حساب کتاب، ایہدے کول 10,000 روپے بندے نیں، چیزاں چوزاں کھوائیاں، کپڑے لے کے تے اوہنوں دے دیو تے مست نوں تسیں رکھ لو۔ ہاں، چل اندر۔ نئیں، نئیں، ایہنوں توں لے جا ایہنوں، چلو، جو کم the time آ، ہن جاؤ۔ چلو، چلو، شاباش، شاباش، کم the time آ۔ مست نوں تسیں رکھو گے، اللہ راضی ہوئے گا، تہاڈا زیادہ کم ودھے گا۔ سانوں مست نئیں چاہیدا، تسیں ایہنوں لے جاؤ۔ میں بوتل پی، میرا دل گھٹدا، میرا دل گھٹ گیا۔ او تسیں میری سن لے گل، مینوں چھڈ دے، میری جان۔ میرا دل گھٹ گیا۔ میرا وی گھٹ گیا، میرا وی گھٹ گیا۔ اوئے میرا دل گھٹ گیا۔ او نئیں گھٹدا، ایہہ نئیں گھٹدا، میرا گھٹنا جنہاں توں کھان ڈیا، میرا گھٹنا ای۔ ٹھہر جا، میرا دل وی گھٹ گیا، میرا کیش we گھٹ گیا سویر دا۔ صبر کر جا۔ اوئے۔ او مار، او پاٹ جانی او۔ کاہدا مستا توں، کم the time آ، جا اگے جا۔ او پاٹ جانی۔ بوتل وی پی۔ توں بوتل پینی جا کے، اگے پیسے لیا، پیسے۔ او پاٹ جا۔ نیا کونی آ۔ تے پہلے پیسے دینے آ تے فیر بوتل پینی آ۔ نیا وی نیا۔ او تھو، تھو، تھو۔ میں پھونک ماری نئیں، تھو کہیں نیا۔ مینوں نئیں پتا۔ پہلے پیسے دیو۔ کیوں پیسے؟ پیسے ایہہ نئیں دینے، میں نئیں دینے دونے، میں چلا واں۔ نئیں، میں ڈالے چکی آں۔ یار، کی کم دا چولاں مارن ڈئے آ تسیں؟ کم the time آ، میرے کول مہمان آئے آ، تسیں چولاں ای مارن ڈئے آ۔ او نئیں کھلنی، معافی دے دے۔ کھل گئی۔ ایہہ کاہدا مست آ؟ مویا ہو گیا، کھل گئی اے۔ او موزہ اندر نئیں میں جان دینی، میں ہور موزہ نئیں ہون دینا۔ تینوں میں قسم پائی، تینوں امی قسم اگے۔ اوئے، ایہہ کاہدا مست آ؟ کھان پین والی ساریاں گلاں صحیح کردا۔ اکو ساہ چ پی، اکو ساہ چ، دیکھو، اکو ساہ چ پی۔ اکو ساہ چ پی۔ دو نمبر ای۔ نئیں، نئیں۔ بھاجی، آ تسیں پیسے ایہدے کول لینے، میں چلا واں، مینوں معافی دے دیو۔ میں نئیں، میں بس فارغ آں میرے نالوں۔ ایہنوں اوتھے بنھو سنگل نال۔ تسیں بنھو، سنگل کڈھو نا۔ او مینوں تاں چھڈ دے یار۔ اک بسکٹ دا پیکٹ لے دے۔ او ادھی چھٹی ہوئی، تینوں ہر شے لے کے دیواں؟ نئیں، اک بسکٹ دا پیکٹ آ۔ او بہہ جا توں، VCR ویکھن ڈیا وی تینوں بوتل وی، چاہ وی، سپر بسکٹ وی، بہہ جا۔ ہاں۔ تے پہلے پیسے دے ایتھے۔ ایہہ پیسے دے کے جانا استاد جی، میں نئیں، میں ایہدا مائک اسیں ایہنوں بنھ لینا وا۔ ایہنوں بنھ لو۔ ایہہ بنھ لینا۔ میرے کول قسم لے لو، ایہنوں بنھ لو۔ اینا نئیں، اینا۔ اے بھائی، ایہہ میرے کول اینے ہے نئیں، خدا دی قسم، میرے کول 70 ای آ بس۔ میں ابو ای ہاں۔ نئیں، نئیں، میں تیرا ابو نئیں۔ پہلے پیسے دیو، کم the time آ، تسیں کی آ کے چولاں مارن ڈئے؟ تسیں خدا دا واسطہ لے چیزاں دے نا گارڈ رکھ لو جد تک ایہہ ایتھے آ۔ چل یار، معافی دے۔ چلو سر، بہت بہت شکریہ سر، thank you. Okay جی۔ لو ناظرین، بہت بہت شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبتاں دا۔ اسیں کھلوتے آں ارشد پان شاپ تے، چال چوک دے وچ، جتھے میرے یار نے، میرے ویر نے مزہ کرایا ساری آڈینس نوں۔ بہت بہت شکریہ تے ساڈے چینل نوں۔ اور دوسرے نمبر پہ ایک اور بات میں آپ کو بتاتا چلوں، وہ دودھ کے پیسے بھی دیے ہیں ہم نے اور انشاءاللہ تعالیٰ اس کے بھی پیسے دیں گے۔ میں دیے ہیں۔ ہاں۔ ناظرین، بہت بہت شکریہ تہاڈے پیار دا۔ ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے دیکھدے رہو سجاد جانی آفیشل۔ اگلے پروگرام تک لئی اجازت دیو۔ اللہ حافظ۔